بندیا تینو بندہ بنایا مولا تھاں تھاں سجدے والا پانا رولائے مصیبت سر دے آوے کون ٹال دائے ڈگدا ڈگدا سنبھلے کون سنبھال دائے اس نو راضی کر لے کادا رولائے آپاں سارے کنو راضی کرنے واسطے آئے ہیں اس نو راضی کر لے کادا رولائے بندیا تینو بندہ بنایا مولائے پھلا وچ خوشبو کس نے پائیے چاند تے سورج نے کتھوں لئی روشنائیے پتھر دے تھلے کنے رکھیا کوئلائے اس نو راضی کر لے کادا رولائے او مچاں گاواں سب مخلوقات تیرے لئی دودھ پیندیو خالص مچاں دا اے شعر سن کے کہنا سبحان اللہ او مچاں گاواں تے سب مخلوقات تیرے لئی او تیرا رونا ڈرنا بندیا میرے لئی اس دی ذات پہچان کے بننا بھولائے اس نو راضی کر لے کادا رولائے ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان باران گرد لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء والمرسلین ساری کائنات دے سردار میرے اور توار دلان دی بہار امام الانبیاء جناب محمد صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و عطر والا وہ کیڑیاں نشانیاں نے جدنال بندے نو پتہ لگتا ہے بھی میریاں نیکیاں قبول ہو گئی ہیں جب ایسا میرے اعمال قبول ہو گئے ہیں وہ میں تین نشانیاں دسنیاں نے دعا کرو اللہ پاک ساڑیاں نیکیاں عبادتاں دعاواں اپنی بار کا اندر قبول و منظور فرمائے اللہ دے پاک پیغمبر امام الانبیاء سید الانبیاء ساری کائنات دے سردار میرے اور توڑ دلان دی بہار امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے رب العالمین دا قرآن آیا اللہ پاک فرمان دے نے انما یتقبل اللہ من المتقین اللہ پاک اپنے بندیاں دیاں اللہ کو ڈرن والے بندیاں دیاں اللہ پاک عبادتہ قبول کر دینے حضرات اگر چاہنا ہے تینوں پتہ لگ جائے تیریاں عبادتہ قبول ہویاں نے کہ نہیں تیریاں نیکیاں قبول ہویاں نے کہ نہیں تیرے روزے قبول ہوئے نے کہ نہیں پھر ایک نشانی یاد رکھ جڑا بندہ نیکی کرن تو بعد استغفار کرے گا ایک کے استغفار کرنا ہے ایک کے استغفار کرنا ہے کچھ بندے نیکی کر کے اللہ کو معافیاں منگ دینے گے استغفار کر دینے گے کئی بندے نیکیاں کر کے تکبر کر دینے بڑے فخریہ جملے کہیں دینے گے جڑا بندہ نیکی کر کے بڑے تکبر دے جملے بولے جی میں شیطان نے آکھیا اللہ میں اے دے تو چنگا ماں اے میرے تو ماڑائے حضرات جڑے اللہ والے لوگ ہوندے نے وہ اپنے آنوں اپنے تو زیادہ دوسرے آنوں چنگا سمجھ دینے اللہ اکبر اللہ جڑا بندہ نیکی کر کے استغفار کرتا ہے اسی نماز پڑھنے آن نماز سلام پھیرن تو بعد کی آنے آن اللہ اکبر استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ عرشاں والے آن لجپال مولا
نماز پڑھیے نماز اندر جڑی غلطی ہوئی ہے اللہ معاف کر دے اللہ کوئی کمی رہ گئی ہے معاف کر دے جدو افطاری کر دے ہو رب دے سامنے رو رو کے اپنے روزیاں دی قبولیت دی معافی روزیاں دی قبولیت دی دعا کریا کرو رب دے سامنے معافی منگیا کرو جڑے لوگ اللہ دے سامنے استغفار کرتے نے اللہ پاک نو بندے بڑی پسند لگتے نے اللہ پاک دا قرآن اعلان کر رہے ہیں رب فرماتے نے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا اللہ پاک فرماندے نے جڑا بندہ میرے کو استغفار کرے گا میں اودیاں نیکیاں قبول کر لواں گا استغفار کرے گا اللہ پاک تیریاں پریشانیاں دور کرے گا استغفار کرے گا اللہ تیریاں بیماریاں دور کرے گا استغفار کرے گا اللہ تیرے بچیاں نو نیک کر دے گا استغفار کرے گا اللہ تیرے دل دیاں مراداں پوریاں کرے گا سحری ویلے اٹھ دے ہو تہجد ویلے اٹھ دے ہو اٹھ کے جدو تہجد ویلے سحری کھان دے ہو سحری بنان دے ہو اس ویلے بھی اللہ پاک کلوں کیا کرو استغفر اللہ روٹی کھان لگیا استغفر اللہ پانی پین لگیا استغفر اللہ سحری کھان دیا استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیک اللہ پاک نے قرآن پاک دے اندر اپنے جنتی بندیاں دی خوبی بیان کی دیئے اللہ پاک فرماندے نے کانو قلیلا من اللیل ما یہجعون وبالاسحار ہم یستغفرون رب نو کیا کرنا عرشاں والے لجپال مولا میرے گناہاں نو معاف کر دے نیکیاں کریا کر تے رب کولوں ڈریا کر صوفی عبداللہ صاحب مامو کانجن والے رحمت اللہ علیہ ایک بندہ انہاں کو لا گیا حضرت صاحب تسی اللہ دے بڑے ولی ہو تسی اللہ پاک دے بڑے مجاہد بندے ہو تسی اللہ پاک دے دین دی خاطر بڑیاں قربانیاں دیتیاں نے تسی مدرسہ بنایا ہے اللہ والے ہو حضرت صاحب اکھاں نیویاں کر کے روئی جاندے نے جدوں نے اپنیاں گلاں پوریاں کیتیاں حضرت صاحب فرمان لگے سارے کم میرے اللہ نے کیتے نے بس تو دعا کر میرا رب میں نو معاف کر دوے رب نو کیا کر تیری زبان چ کہہ جاواں او معافیاں دے کلم اج پھر اللہ سونیا معافیاں پسند تینوں پھر اللہ سونیا تے جدوں کوئی بندہ اپنی آنکھاں گلیاں کر کے بلیاں ٹلیاں کر کے رب نو آندا ہے چنگا ہاں یا مندا ہاں اخیر تیرا بندہ ہاں آندے آندے ہو گئی میں تھوں دیر اللہ سونیا معافیاں دے کلم اج پھر اللہ سونیا حضرات پتہ کی لگا نیکیاں کرو تے نیکیاں کرن تو بعد فخر نہیں کرنا تکبر نہیں کرنا بلکہ استغفر اللہ بلکہ یا حی یا قیوم برحمتک نستغیث استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیک یار میرے پیغمبر نو اللہ نے کنیاں شاناں عطا فرمائیاں نے پوچھو شیخ صاحب کو لو حدیث پاک اندر آندا ہے نبی پاک ایک دن وچ 100 دفعہ استغفر اللہ پڑھیا کر دے جس نبی نے کوئی گناہ نہیں کیتا وہ استغفر اللہ 100 باری پڑھے اسی قدم قدم تے گناہ کریے تے استغفر اللہ نہ پڑھیے عید نیڑے آ گئی ہے نا تے ساڈا عدلی دشمن بھی چھٹن والا ہے انہیں آندیاں ہی ساڑیاں نیکیاں تے قبضہ کرنا ہے اسی موبائلاں پاسورڈ لائے نے گندے گندے موبائل تے 4 پاسورڈ لگے ہوندے نے
اور نیکیاں تے پاسورڈ لاؤ، شیطان آئے گا تیریاں نیکیاں تے حملہ کرے گا۔ آج کل نواں کام شروع ہویا ہے، عیدی دا رولا پہ گیا۔ عیدی بیبیاں اپنیاں نوواں نو کہندیاں نے تیرے پیکیاں تینوں کیڑی عید کلی، سارا مہینہ عبادتاں کر کے نو نو تانا مار کے اپنی عبادتاں ضائع کر لیاں، پتر تھیاں اپنے ماں پہ انہوں ناراض ہو گئے، میں اے نہیں لینا، میں اے نہیں لینا، اے سوٹ نہیں لینا، اے جتی نہیں لینی۔ بچے جناب وڈیاں کو عیدی واسطے لڑتے پے، مجبور کرتے ہیں۔ اور عیدی ہوئے جڑی محبت نال پیار نال دیتی جائے۔ اور لوگوں عیدی دے موقع تے، عید دے موقع تے اپنے ماں باپ نو ناراض نہیں کرنا تے اللہ پاک دی ناشکری بھی نہیں کرنی۔ حضرات پہلی بات میں پیش کر چکے ہوں، جیڑا بندہ نیکیاں کر کے استغفار کرتا ہے، اللہ پاک کو معافی منگتا ہے، روندا ہے، وہ سمجھے کہ او دیاں نیکیاں او دیاں عبادتاں قبول نے، وہ سمجھے اللہ پاک نے او دیاں نیکیاں، او دے روزے، او دا رونا، او دیاں دعاواں، او دے قنوت، او دے وتر، او دا قیام اللیل، او دا راتاں نو جاگنا، 21 23 25 27 29 دی رات مسجد دے اندر گزارنا اللہ پاک نے قبول کر لیا ہے۔ جے عید لنگ جائے تے جناب فخر نال کہے میں تے 5 قرآن پڑھے نے، میں تے اے عبادتاں کیتیاں نے، میں فلانا کام کیتا ہے، پھر سمجھ شیطان تینوں دال آ گیا، وہ تیریاں نیکیاں تے قبضہ کر گیا۔ نیکیاں قبول کرن دی دوسری نشانی کی ہے۔ اور لوگوں محبت پیار نال 2 دن بات درس کرنا چاہنا وہاں اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد نبی پاک دا نام ہے، محبت نال پیار نال درود پاک پڑھیا کرو۔ اس نبی دی شان اندر پھر میں کیوں نہ کہندا جاواں محمد محمد پکوندا چلا جا یو گیت سمسام گوندا چلا جا محمد پیارا بڑی شان والا بڑی شرم والا بڑی آن والا او اسلام والا او قرآن والا دروداں دی برسات پوندا چلا جا۔ اللہ پاک نے قرآن پاک اندر اعلان فرمایا ہے انما یتقبل اللہ من المتقین۔ دوسرا عمل کیے نیکی کر کے انہوں چھپا لینا ہے، اخفا کرنا ہے۔ تیری نیکی دا تعلق تیرے اللہ دے نالے، نیکی کر کے انہوں فیس بک تے نہیں دینا ہے، نیکی کر کے انہوں سارے انج بے کے بیان نہیں کرنا ہے، نیکی کر کے چھپانا ہے۔ محدثین کہندے نے انہاں گناہ کر کے چھپانا ضروری نہیں جنہ نیکیاں کر کے چھپانا ضروری ہے۔ حضرات اگے گل مشہور سی نیکی کر دریا میں ڈال، ان کی گالے کچھ بھی نہ کرتے فیس بک تے ڈال۔ میں دیکھیا ساری ٹائم بندیاں دے بوئے کھڑکا کے انہاں دیاں ویڈیو بنا کے نیٹ دے سٹیاں نے۔ حضرات لوکاں دے اس تے نفس نو کیوں خراب کر دے ہو؟ جدو رب دیندا ہے تے رب کسے دے سامنے بندے نو ذلیل نہیں کردا۔ اللہ بھی یہی چاہتا ہے بندیا جدو میرے راج دیویں، جدو میرے راج عبادت کریں، تیرا تعلق میرے نالے، تیری عبادت دا تعلق میرے نالے، عبادت کیتی ہے میرے واسطے، اجر لینا ہے میرے کولوں، جدو عبادت میرے واسطے پھر میریاں عبادتاں نو لوگاں دے سامنے کیوں بیان کرنا ہے؟ اللہ پاک نے فرمایا قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین۔ شیطان دال آئے گا، شیطان او جناب تینوں کہے گا، ایک بندہ کہے گا جی میں 3 قرآن مکمل کیتے نے، دوجا کہے گا جی میں تے 7 کیتے نے، ایک آکے گا میں 100 نفل پڑھے نے، دوجا کہے گا میں 300 پڑھے نے، ایک آکے گا میں بڑا رو رو کے دعا کیتی، دوجا کہے گا تو ادھر ہوندہ ہی رہا میں تے تھلے اپنا فرش بھی پانی نال بھر دیتا سی۔ کنوں کھان ڈے ہو؟ پوچھو شیخ ثاقب صاحب کو لوں
اللہ قیامت والے دن جڑی جہنم نو سب تو پہلے جلائے گا پکھائے گا حضرات وہ شرابیاں نال نہیں پکھائے گا وہ جوے بازاں نال نہیں پکھائے گا وہ نیک لوگ ہون گے نمازی ہون گے قاری ہون گے حاجی ہون گے وہ جناب سخی ہون گے مجاہد ہون گے اللہ فرمائے گا تو نیکیاں کیتیاں تے لوکاں نو دسیا جائے دا بدلہ جا کے لوکاں کو لے اللہ پاک نیکیاں چھپان دی توفیق عطا فرمائے حضرات تیسری بات ہے آخری بات ہے میرا سلام ہے جڑا بندہ چاہتا ہے کہ انہوں پتہ چل جائے وہ دیاں عبادتاں وہ دیاں نیکیاں قبول ہویاں نے کہ نہیں حضرات تیسرا کام ہے عبادتاں کر کے پھر اپنے رب دے سامنے رویا کر اپنے رب دے سامنے ترلے لیا کر اپنے رب دے سامنے کیا کر ربنا تقبل منا انکا انت السمیع العلیم میرے آقا فجر دی نماز تو بعد میرے پیغمبر دی حدیث سنو تیرا ایمان تازہ ہو جائے اس پیغمبر نے فرمایا ہے جیڑا بندہ اپنی مرضی نال نہیں جیڑا پیغمبر اپنی مرضی نال نہیں بول دا او تو بول دے جدو اللہ پاک بلند ہے اللہ پاک نے اس نبی دی زبان دے بارے اعلان فرمایا فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی ترجمہ تواڈی زبان وچ او میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے نال مل کے پڑھو میرے مدنی دے میٹھے میٹھے جدا ایمان نبی پاک دے بول میٹھے میٹھے نے حضرات آخری بات عرض کرنا چاہنا میں میرے نال محبت نال پڑھ لو میرے مدنی دے میٹھے میٹھے بول دل دے کنا وچ رس نو ہے گول سونا جدوں بولے قرآن بن جاندا اے جگ لئی دلیل برہان بن جاندا اے تو قرآن دے ورکے پھول میرے مدنی دے میٹھے میٹھے بول حضرات میری جماعت دی دعوت میرے مرکز قدس دی دعوت میری جماعت دے علماء دی دعوت او کی دعوت شیر اندر بیان کرنا چاہنا وہاں آقا جی دے رستے تے چلنا ضروری ہے آقا جی دے قدمہ تے چلنا ضروری ہے من یا نہ من میری ایک مجبوری ہے او مینو امتی دے در تے نہ رول او مینو امتی دے در تے نہ رول نبی پاک فجر دی نماز تو بعد دعا پڑھیا کر دے اللہم انی اسالکا علما نافعا وعملا متقبلا ورزقا حلالا طیبا نبی پاک دعا کریا کر دے آقا فرمان دے اللہ سونیا میں محمد تیرے کولوں دعا کرنا وہاں اللہ علم دے وی ایسا جدے مطابق عمل دی توفیق دے دے وی اللہ جڑے عمل کریے انہوں اپنی بارگاہ دے اندر قبول فرما لے حضرات میں تیری ملاقات جد الانبیاء پیغمبر نل کروانا چاہنا وہاں او نبی جدے وفا دی واری آئی اللہ پاک فرمان دینے وَإِبْرَاهِيمَ الَّذِي وَفَّا او لوگو میرا ابراہیم بڑا وفادار بندہ سی میری محبت دی خاطر ساری کائنات قربان کرنے والا ابراہیم حضرت ابراہیم علیہ السلام نے بیت اللہ تعمیر کیتا خانہ کعبہ تعمیر کیتا خانہ کعبہ تعمیر کرن تو بعد حضرت ابراہیم علیہ السلام اے او بیت اللہ جتے ایک نماز پڑھی اللہ پاک کتنا ثواب دیں دینے لاکھ نماز ایک دعا کر لئیے اللہ دن چھتی آوے ہر مومن مکے جاوے جن جن جانا کبو آمین اللہ
دن چھیتی آوے ہر مومن مکے جاوے کتے زندگی مک نہ جاوے ہر مومن مدینے جاوے ماشاءاللہ شیخ صاحب اللہ تھوڑا پیار قبول فرمائے عرشاں والے جویں ایتھے بیٹھے اللہ آندے سال رمضان المبارک اندر حرم پاک اندر اللہ نفل پڑھن دی تے حرم پاک اندر عبادتاں کرن دی توفیق عطا فرما یار آپا کوئی پیسہ نہ نہیں جانا اللہ دی رحمت نل جانا ایک باری کہو آمین یا اللہ جڑا جنی محبت نل کہہ رہے اللہ آئندہ سال رمضان المبارک اندر اللہ انہوں مکہ پاک مدینے پاک دی حاضری نصیب فرمائے رمضان دا پاک مہینہ ہوئے پہلے مکہ تے پھر مدینہ ہوئے او دل کر دائے ایسے جینے نو ربا روشن کر داڑے سینے نو او کیڑا مکہ پاکے عرب شریف تو صدقے جائے جتھے بکریاں یار چرائیاں او قدم قدم تے قدم تے بوسے دیواں جتھے تلیاں یار نے لائیاں حضرات آخری بات حضرت ابراہیم علیہ السلام نے بیت اللہ تعمیر کر دیتا خانہ کعبہ تعمیر ہو گیا اتنی بڑی نیکی کیتی ہے انہیں رو کے رب نو کہندے نے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم عرشاں والیا تیرا کر بیت اللہ تعمیر کیتا ہے اللہ سونے آئے تھے کوئی بندہ چھوٹی جی مسجد تعمیر کر لوے کوئی جر بندہ 2-4 دن مسجد افطاری کروا لوے او اڈیاں چوک چوک کے گلنا کردا ہے کسے دی عزت دی پرواہ نہیں کردا قاری صاحب دا احترام کرنا بھول جاندا ہے نا ویریو نیکیاں کر کے رویا کرو عبادتاں کر کے رویا کرو روزے رکھ کے رویا کرو افطاریاں کروا کے رویا کرو علماء دی خدمت کر کے رب نو کیا کر عرشاں والے میں نیکیاں کیتیاں نے اپنی بارگاہ اندر قبول فرما لے اے او بیت اللہ اللہ پاک نے نیکیاں قبول کی دیا نے حضرات ہر دعا تو بعد ہر نیکی تو بعد میرے پیغمبر نے اے دعا دسی ربنا تقبل منا انکا انت السمیع العلیم آؤ پھر دعا کر کے سلام میرا قبول کیجئے کوئی ایسا کرم کما مولا پڑا ایک لکھ بنا مولا بھی دے لے کے خلیل دے ڈیرے دے اور لوگی جاندے نے 4 چفیرے دے واوا نشے نے صبح سویرے دے ساڑی فیر فلے